السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمال الدین شمس تونسا ضلع ڈیرہ غازی خاتون سجرے پھول دے پروگرام دے نال حاضر ہے۔ این ویلے مکرم ماسٹر عبدالحی صاحب صدر جماعت احمدیہ بستی مندرانی دے نال حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے حالات دے بارے انہوں تعارف گنا دی خاطر حاضر ہیں۔ میں مکرم عبدالحی صاحب صدر جماعت احمدیہ مندرانی کو درخواست کرینا کہ او ساکوں یہ تعارف کرواویں کہ این علاقے دے وچ احمدیہ دے پیغام کیویں آئے تے کنہ کنہ بزرگاں کو اللہ سے یہ توفیق عطا کیتی ہے کہ وہ قادیان گے تے وائن حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے انہاں بیعت کیتی ہے۔ دسو صحیح۔ حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام دا پیغام سن 1901 دے وچ سارے ضلع وچ اور این طریقے دے تے تونسے شریف دے علاقے دے وچ پہنچے۔ حضرت مسیح علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت مولانا ابو الحسن صاحب بزدار جہرے اندر پہاڑ دے رہن والے ہیں، تعلیمی سلسلے دے وچ پہاڑ دے وچ بن کے دے وچ اپنا پنجاب وچ رہندے ہوئے ہیں۔ انہیں سن 1900 کو بیعت کیتی ہے اور ان دے بعد بستی رندان آ کے جماعت قائم کیتی نے سن 1901 وچ۔ والوں دے بعد محمد شاہ صاحب اور اپنا مولوی ابو الحسن صاحب سن 1903 دے وچ جماعت قائم تھی ہے بستی مندرانی دی، تے سن 1906 دے وچ کوٹ کیسرانی تے بستی بزدار کوٹ کیسرانی دے علاقے وچ اے توسے علاقے چ ترائے بستیاں احمدیت پہلے آئیے، مندرانی بستی بزدار دے کوٹ کسرانی ہاں جناب تے پہلے یعنی کہ مندرانی چاہیے مندرانے تے محمد شاہ صاحب جڑے ہن او پہلے پیغام گھن آئے ہیں۔ محمد شاہ صاحب مولوی ابو الحسن صاحب سن 1903 کو جہرے ویلے مطلب ہے قادیان شریف وچ محمد شاہ صاحب آئین مستی مندرانے حضرت صاحب دا پیغام گھن کے اور اون وقت تحریری بیعت 15 بندے دی تھی ہے، جن 15 بندے وچوں 8 آدمی حضرت مسیح علیہ الصلوۃ والسلام دے وقتاً فوقتاً مختلف اوقات وچ بیعت دا شرف دستی بن کے حاصل کیتے نے قادیان شریف وچ۔ تسا فرمائنا کہ محمد شاہ صاحب قادیان چوں آئے ہیں، اے قادیان دے رہن والے ہیں، کتھوں دے رہن والے ہیں تے کیویں آئے ہیں؟ محمد شاہ صاحب طالب علمی دے زمانے ویسے رہن والے بستی مندرانے دے طالب علم دے زمانے دے وچ اے پڑھدے ہیں پڑھائندے ہیں راول پنڈی ونکتن اتھاں حکیم شاہ نواز صاحب دے کولو رہ گئے، پھر قادیان لگے گئے، قادیان ون کے بیعت کیتی نے۔ اون دے بعد جڑی سارے کولو خط و کتابت محمد شاہ صاحب دی موجود ہے اون دے وچ سن 1903 دا حوالہ ہے۔ حضرت مسیح علیہ الصلوۃ والسلام دا خط بھی ہے جن دے وچ حضور نے اجازت دیتی ہے کہ بھئی تو جا اپنے علاقے وچ، بے شک تے کوئی اجازت ہے، تو وہ آ کے اتھان تحریری بیعت لکھوا گئے۔ اے قادیان پڑھن کتے گئے ہن یا جماعت دا پیغام ملیا تے او پیغام سنن گئے ہن؟ شاہ نواز صاحب حکیم پنڈی دے وچ انہاں دے کولے رہندے ہن، حکمت سکھدے ہن، اون دے علاوہ اون دے مطابق وچ انہاں دے تے ایک مقدمہ بنایا گیا مسلمانوں کی طرف اور اون مقدمے چ انہیں گرفتار کر دیا گیا۔ ہندوے نے اون شاہ نواز صاحب دی ضمانت کرائی اور شاہ نواز صاحب پیچھے حضرت اپنا محمد شاہ صاحب کو خلیفہ اول صاحب دے خدمت بھیج دیتا بھئی تو تھائیں ون پڑھی صحیح تو تھائیں تو لگا، پھر اتھاں ون کے انہیں احمدیت قبول کی تھی اور پھر انہیں انتے جماعت نال تعلق اپنے دوستے نال مندرانی دی بستی تے قائم کیتے اور ان دے بعد یہ صورت دیتے ہیں جماعت قائم تھی ہے بسندرانی دی بستی۔ انہاں کو محمد شاہ صاحب کو شاہ نواز صاحب نے حکمت علم سکھن واسطے حضرت حکیم نور الدین صاحب کو بھیجا، جلے اتھا کر کے انہاں جسمانی حکمت دا بھی سکھے تو روحانی بھی انہاں کو مل گئی ہے۔ مل گئے تو ان صورت دیتے انہیں
جس وقت سن 1903 کوئی تھا بیعت تھی یہ مولوی ابوالحسن صاحب اور وہ مولوی ابوالحسن دی سن ایک دی تو پہلے دس چکا مولوی ابوالحسن صاحب جڑے ہن او پہلے بیعت کیتی نے تے ول اے جلے آئین مولوی ابوالحسن صاحب کو نال گیند ول مدرانی وسی چا تے این صورت دے تے انہیں بزرگیں وچوں جڑے حضرت صاحب دی زیارت کرن گئے اٹھ آدمی ہیں حافظ فتح محمد صاحب نور محمد خان دے بھائی جی نور محمد ول حسن محمد مسعود ولد نور محمد ولد حسن یہ سارے ڈاڈا تے ابا ہیں جی این دے بعد میاں محمد نائی ان کو اللہ تعالیٰ نے 2 دفعہ توفیق دیتی ہے حضرت صاحب دی زیارت کرن دی سن 1904 وچ گئے اور سن 1907 وچ جلسہ سالانہ میں شامل تھی کہ یہ بزرگ تھی ہیں یہ صاحب ہیں بشکن خان جی عثمان خان محمد خان جی حافظ محمد خان سب پہلے گروپ وچ گئے ہیں یہ جلے تھی کہ والا نے اپنا الگ نماز پڑھ دے ہیں چونکہ پڑھے لکھے ہیں تے ہکا احمدی غیر احمدی رل کے پڑھتے رہے ہیں یہ کہ انہاں دے بیعت کرن کو پہلے رل کے رال دے نماز پڑھتے احمدی بھی غیر احمدی بھی جلے اے وال بیعت کرتے قادیانی جو ہے نا انہاں آئین نماز پڑھنی شروع کر دیتی انہیں نماز پڑھنا ہوتی ہے والد صاحب آتے ہیں محمد مسعود خان سا حیران تھے ایسے کیا وجہ ہے جب یہ الگ کھڑے پڑھتے نہیں سارے اکٹھے نہیں پڑھتے جماعت آئی تھی نہیں پیے جس وقت سن 1905 دے وچ بشکن خان حافظ فتح محمد تے انہیں دے نال اپنا عثمان خان یہ بیعت کر کے آئین تے پیچھے جماعت الگ تھی ہے مولوی صاحب آکھے بھی گال ہے بشکن خان کہڑے مولوی صاحب نام دسو نا مولوی صاحب اپنا حافظ فتح محمد صاحب جی نے کو شاک بھی سارا امام صاحب دے خلاف تو ظالم مولوی کفر دے فتوی لائن بھلے دا نماز والے کوئی توارے کٹھے پڑھ دے اون وقت دا جرا امام الصلاۃ ہا اون دا نام میاں محمد ہا لیکن جڑا اولے مسجد نماز پڑھیندا اون دا نام میاں محمد ہے میاں محمد ہے او کو حافظ فتح محمد صاحب جڑے آمد تھی گئے انہاں والے آکھیا ہے نے کیا نال بشکن خان بھی مطلب سرپرست ہا جی تے این صورت ہوتا ہے کہ جو احمد دی مسجد یہ رہ کہ غیر احمد الگ ون مسجد بنائی نہیں عام طور تھیندا تے جے کوئی آمد تھی او آمد کو کٹ چھوڑے نن تے انہاں آج غیر تو کٹ چھوڑیا اے ذمہ دار ہے یا کیا وجہ ہے زمینداری ہے جید آدمی ہے جڑا بشکن خان ہا وہ جید آدمی ہے اون دے متعلق ایک یہ مشہور ہے جو جید آدمی کیا مطلب تو واضح کرو نا جید آدمی دا مطلب ہے وہ با اثر بھی ہا اور بزرگ ہا سارے کنے وڈا بھی ہا اچھا مذہبی لحاظ علم رکھنا لہا مذہبی لحاظ نال بھی تھوڑا مجرا کچھ رکھتا ہا جٹ لیکن عمرہ دے لحاظ نال جس وقت روایت ہے بٹالے پہنچن اتھا مولوی محمد حسین صاحب دے بٹالے دے وچ چیلے چاٹے کھڑے نے کتھا ویندے پے نے کہ قادیان ویندے پے او ہو کہندے اے شو دے قادیان ون کے کیا کرے سن اتھا تو ٹھگ بیٹھے تھیا ماز روکن لگے نے کہ گال ہے تساں تو کیوں رکے نے اساں تو ویندے پے ماز ایویں گالیں تھیندی تھی نے پیچھے حضرت امام حسین کے شہید تھی گئے ہیں ماز اے تھے او تھے انہیں غیر احمدی آکھن لگے اچھا بٹالہ اسٹیشن ہوتے اچھا تن بشکن کہا ہے کہ اسے کیوں شہید تھے اوہو کہ غریب کو یہ پتہ ہی کہیں نہیں کیوں شہید تھے یہ زمین آسمان جیرے ہیں انہیں دی خاطر تو بڑے ہیں اچھا پیچھے بشکن کہا ہے کہ یہ زمین آسمان کیوں کھڑن تھا یہ کیوں نہیں جاندے انہیں کو تو مطلب شہید کر دیتا گئے یہ کیوں نہیں یہ کیوں کھڑن یہ کیوں کھڑن چون ہے کہ بھئی یہ جرا ہے پورا پکا کوئی بن گئے ان کو کچھ نہ کھو پیچھے مار کپڑا گہن پہ قادیان اے کتنی جانے ہیں اے 3 بندے ہیں 3 جانے ہیں بشکن خان ایک عثمان خان 2 حافظ فتح محمد 3 بشکن خان جرا او متمول آدمی ہے او ٹانگے دوتے چڑھ کے گئے روپیہ مطلب کرایہ 1 روپیہ کرایہ باقی 2 حافظ فتح محمد تے عثمان خان اے پیدل گئے اچھا ماز این صورت ہوتے اے ون سن 5 دے وچ نے بیعت کیتی ہے ماز تے کوئی واقعہ کوئی تو ابا جی تو سدسیا وی قادیان کے کوئی دلچسپ واقعہ قادیان دا واقعہ ایک تے دسنیان پہلے اپنے ابا جی نال سوچنا یا ابا جی محمد مسعود خان والد نور محمد خان اچھا محمد مسعود خان والد نور محمد خان یا اے سن 1907 دے جلسہ سالانہ شریک تھے جی کافی تعداد ہے آدمی حضرت صاحب سیر تے جو ونجے نا پچھو لوگ کہندے یعنی تنظیم جی کوئی نہیں پچھو پیر جو قطرہ لگے نا جُتی لہ ویندی ہے حضرت صاحب اے واقعہ تو سنوایا جا تے اون دے علاوہ اے ہے جو میاں ممدو دوجی دفعہ جرا گئے روٹی بیٹھے کھاندے ہیں تو کہیں آن آئے کھے
کہ حضرت صاحب سیر تے میں نے پہن اون روٹی سٹ گتی ہے میاں ممدو نائی جرا سال جماعت دا جو ممبر ہا مطلب مدرائنے دے رہن والا اور دوجی دفعہ گیا کھڑا ہا مفلس غریب آدمی. اچھا ماز او جو ہے روٹی سٹ کے لگا گئے. نور مند خان والد محمود خان جرا حافظ فتح محمد دا بھرا انہیں کہ میاں ممدوا بے تھی روٹی کھا کے نو اسیں جلدے ہیں. وہ آگے سے اے ویلے روز نہیں ہوندے وال نہیں آدے اور روٹی سٹیں دا گئے اتلے تنیا دے ابا دے اساں کترا نوجوان سے ٹکے ٹکے روٹی کھا کے اساں پہنچ گئے ہیں. حضرت صاحب تھروانے تھن اگو کے درختاں دا لسوڑی دا اچھا اون دے ہیٹھ بیٹھ بہن وانگوں تھن تے میاں ذوالفقار علی گوہر اچھا کالی جی لکار ہے مطلب چوکھانی لکار وہ ہیٹ سیٹ گتی ہے. حضرت صاحب تشریف بیٹھن والے پیچھے ایک نظم آکھی ہے کہیں آدمی اچھا فارسی زبان اچھا تے او حضرت صاحب دوئی میں ہاتھ تھی کرندا تے نال نال اشعار آدا میاں ممدو روندا پیا پیچھے ڈاڈھے ایندے نال بڑے باکاں بھر بھر روندا پیا حالانکہ سمجھدا کہنا میاں ممدو نائی جڑا مندرانی دا. اچھا اے سر فارسی جان دا کہنا لیکن او دے پڑھن انداز کولو او یا منظر اے متاثر منظر دے کے کچھ اشارے کرندا ایہو اے بندہ ٹھیک ہے تے اون چیز میاں ممدو نائی ویسے میاں ممدو نائی اتنی رقیق القلب آدمی حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اسم مبارک آویا یا حضرت مسیح موعود دا نا آویا یکدم ہنجو وہن لگ ونجنا. اچھا میاں ممدو دی اے حالت ہوندی ہے. ٹھیک ہے بہت ہی رقیق القلب آدمی ہے. میاں ممدو نال وال بات یہ تھی آج سب تمام لوگ کے حجامتا بناونا چھوڑ دیتا. اچھا اور جڑے احمدی احباب ہیں تا ہیں باقی کوئی نہ پچھندے گزران گئے اے جنگلی بیر چون کے اچھا جے کو اساں او چھوٹے بیر آتے ہیں پہاڑی او جنگلی بیر چون کے انگڑوٹھے دے وچ ون کے بیچ کے تے اپنا گزران کراندا رہ گیا. کہیں عرصے دے بعد پیچھے اتھو دا ایک شاہ سید حسو شاہ صاحب پیر حسو شاہ صاحب اون آکھیا میاں ممدوا میری حجامت تو بنائی کر. اچھا پیچھے اون دی حجامت جلے بناون تے او نال پیچھے لوکیں بھی ترغیب شروع تھی گئی پیچھے اون دا کم کار شروع تھی گیا ہے. مطلب یہ کچھ عرصہ اللہ سے لوگوں ازمائش ہے کہ قائم راندے کہ نہیں راندا. جو ثابت قدم رہی ہے بے خاص گزار کر کے تھے لیکن کہیں ترلے نہیں تھی ایمان نہیں چھوڑا. ایمان بالکل نہیں آخر دم تک. پھر قدرت خداوندی اے دسو کہ انہاں دی مخالفت اگو کون کون ہے مولوی ہے یا ذمہ دار لوگ ہیں؟ ان وقت دے مخالفت زیادہ تر مولوی ہیں کچھ زمیندار ہی کریں ہیں ان دیکھا دیکھی جرا او پیر حسو شاہ صاحب او کوئی مخالفت نہ کرندا. ان کو براہین احمدیہ حصہ پنجم دتی گئی ہے اج تک سارے کو موجود ہے. ان دے اوتے لکھیا ہوئے نہ مدعیم نہ مدعا علیہ فقیر حسو. اچھا اج تک وہ سارے کو براہین دی جلد موجود ہے. کتاب تو کول ہے پئی. اے حسو نے اپنے ہاتھ نہ لکھے حسو نے اپنے ہاتھ نہ لکھے اور مخالفت ہی کوئی نہ کرنا بلکہ ابتدا دے وچ جرن مولوی ابو الحسن وہ نکلیا انہاں دے کولو او دوجی بستی وچ رہندا غربی وچ تے وہ نکلیا تے جلے نماز دا ٹائم تھیا کہ مولوی صاحب نماز پڑھائی ونجو. اچھا انہیں مولوی ابو الحسن صاحب دی اقتدا دے وچ نماز ہی پڑھ گندے او پیر ہے نماز پیچھے پڑھ گندے. ٹھیک ہے تے پیریں اتھاں کوئی نہ البتہ مولوی جڑے ہیں منگڑوٹھے دا ایک برخوردار مولوی ہے او مخالفت کرندا باس مباسے تھیندے رہے ونے. اچھا این صورت دے اوتے اے منگڑوٹھے ذکر میں سنے تو میاں رانجھا ہوندا اون دے بارے رانجھا جی منگڑوٹھے قبرستان طاہر شاہ بخاری چ مدفونن اصل تاں او مندرانی دے رہن والے ہیں. اچھا او اننے سارے جڑے پڑھن میاں محمد حافظ یا حافظ اپنا فتح محمد ان دا استاد ہے. استاد او کچھ عالم بھی ہے عالم دے علاوہ کچھ تعلق باللہ دا نال ہوا تے انہیں دیشا حضرت مسیح موعود دی آمد دے قریباً کولو ہو سی جی تے تاریخاں یاد نہیں. بہرحال انہاں دی وفات جڑی ہے او 1297 ہے 1297 ہجری اون جو فوت ہیں انہاں دے تے قبر دے تے کتبہ لگا 1297 دا خط لگا ہوئے تے ول انہیں آکھیا
بھئی میں تو شاید زندہ رہاں یا نہ رہاں جی تے امام مہدی پیدا تھی چکے اچھا تے اون دے ویلے تساں منع ہے انہیں کو نال میں کو تلوار گھنا انڈو ہاں کیونکہ جہاد دا حکم ہو سی جہاد کرن ویسوں اگر کوئی چادر سنبھلن گیا ہاں او رہندا رہ ویسی ہاں ورنہ بے سارے اپنا پیچھے مطلب انہیں جے- دی تاکید بھی ہے جی اور ایڈو محمد شاہ صاحب دا پیغام پہتے اے محرک احمدیت دا بستی مندرانی چ اساں سمجھے نہ جا سارے بزرگ ایہو کو جا یہ مطلب ہے کہ بستی مدرانی دے بزرگ جڑے میاں رانجھا صاحب دے شاگرد تھن انہاں دماغ وچ یہ گال موجود ہے کہ امام مہدی زیارت دا زمانہ آ گئے جہلے آوے او کو من گھنو بس اے چیز تے میں محمد شاہ صاحب جڑے انہاں کو شاید رانجھا صاحب دی وصیت دی بنا بنیا ہے یا او شاگرد کہنا ہن انہیں تو صحیح مقصد ہے جلے پہتن کا دھیان اتھاں میں ٹھیک اٹھاؤ بن جو جانے کیتے ہیں البتہ اے جڑے ہیں اے محرک ہیں نہیں چیز دے جو بنی سارا استاد صاحب ہی آکھ گئے ٹھیک ہے ول اون دے بعد اے بھی ہا کہ میاں رانجھا جی صاحب کرامات بزرگ ہیں اچھا حافظ فتح محمد صاحب کو سارے بزرگ ہیں دے روایت ہے ایک دفعہ مرگی دا دورہ تھیا اچھا نماز پڑھیں دی جاتے ہیں جی انہیں کچھ مرگی کا دورہ تھا تے سلام پھیر کے جی نماز پوری کر کے تو انہیں پیچھے ان کو دی کوئی انگل نپی تے اچھا نال کوئی پڑھو نے تیار کہ حافظ جی انشاءاللہ تعالی ول اے دورہ نہ تھی سی اچھا آدھے ایویں جو آخری عمر تک ول حافظ صاحب کو دورہ کرے نہ نہیں تھیا یعنی کہ انہوں نے دعا کی اللہ دعا تعالیٰ نے کیتی فضل اللہ کر تعالی دیتا ہاں ایک نشان حاضر نشان ہے حاضر تو ہے۔ اپنے خاندان میں موجود ہے ظاہر تھا ان دے بعد بھی مختلف ایویں دسن میاں رانجھے جی دے جی ہاں ایک دفعہ او کاشتکاری دا کم کرنا میاں رانجھا جی اچھا ایک دفعہ کچھ جوڑے ونگار کی تو نے ونگار دے 10-12 جوڑے آ گئے ہاں، تے گھر دے وچ کھاون پیون دے تھوڑا جہا سامان آئی جی تو گھر والے کو انہیں ہدایت کی جی تساں یہ کرو کچھ روٹیاں پکا کے جنا وان کے میں کو آن لے آن اچھا دیتے نے جی انہیں کج کے رکھ دیتے ہیں روٹی چا دیندے رہ گئے دیندے رہ گئے دیندے رہ گئے دیندے رہ گئے سارے کو کھوا پلا رجا چھوڑے نے ہاں بعد جو انہیں لوگوں دی روایت بعد جو کیتے نے او اللہ دے فضل تو انہیں دی دعا تے اللہ دی مہربانی نال او بس ایک ادھی روٹی کی روٹی پئی ہے وہ آپ چکھا دینا اللہ خیر یعنی کہ جڑا ایک نشان حتقدس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غزوہ خندق دے موقع تے ظاہر تھیا انہاں نشان اللہ سے این زمانے چ میاں راجہ صاحب نے دکھایا کہ تھوڑی جی روٹی ہے کھاون والے زیادہ ونگار تے زیادہ لوگ آئے ہوئے ہیں تے انہاں سارے آواز سے وہ کھاون دی برکت نال وہ پورا تھی گیا پورا تھی گیا ماشاءاللہ اچھا یہ دسو کہ جنہاں لوگاں نے سارے بزرگاں دے مخالفت کیتی ہے انہاں دا بعد کیا انجام تھیا انہاں ترقی کیتی پیچھا رہ گئے احمدیت جا گئے کن گئے انہاں دی احمدیت کوئی نہیں ہے اچھا تے انہیں وچوں سارے جڑے اللہ تعالیٰ نے احمدی بنائن او سارے دے سارے مطلب اچھے ہندے وچ رہ گئے تے جڑا اپنا او ایک کوئی مخالف ہا جی ماز او اکھ کنے بھی مطلب بیچاری آنکھ ضائع تھی گئی ضائع تھی کہ اندا کائے نہیں اچھا ماز بعد وچ پیچھے او بڑے حسرت نال میں فوت تھیندے رہ گئے تے میاں محمد جے نے او مسجد کن الگ تھی کہ بھی مسجد بنائیے جی او بعد وچ پاگل تھی گیا یہ کہ وہ غیر احمدی جا مولوی ہا مسجد ہا آنج مسجد میں بنائی ہے وہ پاگل تھی گیا پاگل تھی گیا اور او ان دی پگلیت دا اے حال ہے شاہ صاحب ان کو اپنے کولو بلا گھن گیا جی او حسو شاہ صاحب ہاں تے آکھیا بھئی سدا احمدیوں کو روٹی کھانا ہی ہاں یہ کہ وہ ڈراوے کیتے احمدی دا یہ خوف وہ دماغ میں بٹھایا پہ جو آکھیا نا میں روٹی کھانا احمدیوں کو نہ سڈو اچھا بس این صورت ہے ایک دفعہ ابے جی کو سڈو سے ابا جی بھی قرآن مجید میاں محمد کنے پڑھیا جی تے مخالف مولوی جرا بعد تھی گیا جی اون کنے ان کو سڈو یار میرے نام پروانہ جاری تھیا وداؤ اوہ رکوا اللہ دا نام لو میں کو کوئی کچھ نہ آکھو ابے آکھیا اچھا اسا آکھسوں اچھا ان مطلب ہے کہ ان کو ذہنی طور تے کوئی ایسا یا وہ خواب ڈٹھی جو دسیا گیا کہ تے احمدی مخالفت کیتی ہے تو تیرے خلاف کوئی پروانہ جاری تھے بہرحال پاگل دی حالت صحیح گل ہے اچھا اے تو احمدی سے مندرانی دا کہنا تو ذکر بزدار ہیں بھی احمدی ہن انہاں دا کوئی بزرگاں دا کوئی نام پتہ بستی بزدار دے وچ جان محمد عرف جن بڑا مولوی صاحب ہیں او احمدی تھے حضرت مسیح علیہ الصلوۃ والسلام دی انہیں زیارت کیتی اے سارے نو پہلے وہ انہاں بیعت کیتی آئی
تے نال اللہ بخش خان اللہ بخش صاحب اچھا اے دو بزرگ احمدی تھن تو پہلے ٹوٹے گیا نے بھی اے پیدل ٹر کے گئے ہیں غازی گھاٹ تانی اچھا پیچھے پرو تے ریل وغیرہ دا انتظام آ پیا غازی گھاٹ کول وال بٹالے تے گاڑی ہوتے گئے ہاں پرو تے گاڑی ویندی ہے ٹھیک بس بٹا لگنے پرو تے پیچھے پیدل گئے صحیح ہے تے انہاں دا کوئی واقعہ تواڈے علم وچ ہوے انہاں دا سی ایتھوں ٹورن انہاں دا جڑا سارا سنیا ہوئے وہ ایتھوں ٹورن پہلے گن کالے اچھا کالے ایک شخص احمدیہ میرا یہ کالے کالے کیا ہے کالا ایک وسطی ہے اچھا جرا ڈیرا غازی خان کنے 24 میل شمال ہاں تے تونسے شریف کنے 24 میل جنوب یعنی کہ آدھی وچ تو سے کلو وہیں والے پاسے قطب دکھن والے پاسے یا دکن والے پاسے جنوب تے جہی کو لمبے پاسے تھی گیا یا تے دیرے کنے اوبھے پاسے تھی اوبے پاسے تھی گیا جی لمبے پاسے تھی جی گیا تے او رات کو تھے ٹکن اننے ون کیوں او پہلے بیت کر چکا کوڑا خا میرے خیال میں نہ کوڑا کھاؤں نہ اچھا وہ پہلے ہم تھی چکے آمد تھی چکا ہاں اور ان کنے ون کے حال کتے نے اچھا ماز پیچھے بڑا حال شال ڈتے ٹھیک جو والا آیا جی ہاں بڑے خوش تھے انہیں کہ بھئی سائیں ایویں جان بہشتے چ ون پہ ہیں کوڑے خانی یا سن کے حضرت صاحب دے اتھو دیا جی ہاں ان مطلب کہ کوڑے خان بھی قاجین گیا حضرت مسیح صاحب دے ہاتھوں تے بیعت کی تو انہاں دے وائی رہنمائی کیتی والے کھگے اے مطلب جی بندہ سوہا نہیں ہوندا تے پوچھ دے کیویں کیویں ونجو اے این خاطر گئن ون ٹکے بھی ہیں تے بات رستہ ہی پوچھے نے پیچھے بوتے گئے تے این صورت تے سردار امام بخش خان سردار شیر بہادر خان کوٹ کسرانی وچوں سن 1906 وچ انہیں بیعت کی امام بخش تمندار نہ تمنداری بعد وچ ملی ہے اچھا بیعت پہلے دی ہے بیعت پہلے کی تھی تمنداری بعد میں ملی بعد وچ ملی ٹھیک ہے تے سن 1907 کو جڑن ساڈا والد بزرگوار محمد مسعود خان مندرانی بھی جلسے سلانے تے گئے سردار امام بخش خان اتھائی ہاں وہ اتھائی ہاں پیا 6-7 3-4 مہینے ٹکے رہ گئے اپریل تک اچھا ابا محمد مسعود خان بھی تے سردار امام بخش خان سردار امام بخش خان حضرت صاحب کنے دعا واسطے بھی آکھیا چونکہ تمنداری والے بے ہندے وچ گئی ہوئی ہے بھرا بھتریجا سی جی ہاں این صورت دے اوتے پیچھے دعا واسطے حضرت صاحب کیا بھی ٹھہرو اچھا ایویں مطلب دسمبر جو گئے دسمبر جنوری فروری مارچ اپریل تک رہ گئے اپریل دے وچ پیچھے ایک دیہاڑے ملے امام بخش خان جی تے انہیں بڑی خوشی دا اظہار کیتے اج میں کو حضرت صاحب اجازت لیتی ہے بھئی تو وہیں پیا ٹھیک ہے واپس بلو میں تیرے جلے جلسے گئے نا حضور فرمایا ٹھہرو بھائی جان مانگ جو حضور فرمایا ٹھہرو بھائی میں 4 مہینے تھی رہی ہے 4 مہینے بعد حضور فرمایا کہ ہن ونجو ٹھیک جی اور جلن بھی کوئی احمدی ونجے سردار امام بخش خان دے کولو جی تے سردار امام بخش خان اپنی کھٹ دے کول تے اوتے نال بلھیندے ہن ادن میرے صحیح بھرا تے اے ہن میرے خونی بھرا میرے روحانی بھرا اے ہن باقی تساں لوگ تے جڑے ہو این صورت میں میری تعظیم یا تکریم یا باندھے باندھے جو بھی میں سردار ہوں ورنہ میرے اے بھرا ہے ہاں نا وہ روایت ہے کہ سردار لوگ بھی کو اپنے نال نہ باندھنے تلے بھی لینے بالکل لیکن کوئی احمدی آوے سردار صاحب کو نال بھی لینے بالکل میاں ممدو نائی جو ایک دفعہ گئے سارے بستی بزدارنے مندرانی دے بزرگ جی انہیں کہا اتنے بھی لائے تو میرا بھرا ہے اتنے آپ ہے یہ بھی لوگ تو غیر ہیں انہیں دا کیا پوچھتے ہو صحیح ہے ان دے علاوہ کوئی بئی گال تو پتہ ہوئے کیونکہ وقت تھوڑا ہے اشعار جا انہیں دے اشعار وچ ایک اشعار شیر دا ایک تھوڑا جائے ماز امام بخش خان سکنا کوٹ کسرانی پکڑس دامن مسیح کا دیانی اچھا یہ فکرے میں کو یاد رہ گئے بہت لمبی چوڑی نظم ہے میں کو بے یاد اچھا سریکی چاہیے سریکی سریکی تو پانا چاہیے اچھا اچھا جزاکم اللہ توسے علاقے دے وچ بستی مندرانی بستی بزدار کوٹ کے سانی تو ہنے پتہ لگے کہ کالا نا ایک بستی ہے اتھاں بھی کوڑے نا دے ایک بزرگ ہن انہاں کو اللہ سی توفیق بخشی ہے کہ وہ قادیان گئے تے اتھاں وائندے حضرت مسیح موعود علیہ الصلوۃ والسلام دے حد تے انہاں بیعت کیتی خدا دے مسیح کو ڈٹھونے ان کو فیض پتونے پیچھا دے ای علاقے کو احمدیت دے نور کو منور کیتونے تے اللہ سائیں انہاں کو انہاں دی اولاداں کو بختہ نال بھا دیتے ساری دعا ہے کہ پورا علاقہ احمدیت دے نور تو منور تھی وے تے احمدیت دی برکتاں ہیں ان دے نتیجے چ ہر ایک کو
محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچی اتباع محمد مصطفیٰ دی حقیقی پیروی کران دی توفیق ملے تے حقیقی اسلام دا نمونہ ساکوں ساریاں کو قائم کرن دی اللہ سی توفیق عطا فرماوے۔ میں مکرم ماسٹر عبداللہ صاحب دا مشکور ہاں کہ انہاں والی تفصیل دے نال صحابہ دے بعض حالات سنوائن۔ اللہ سے انہاں کو جزائے خیر دے وے، انہاں کو انہاں دی اولاد کو باقی سارے احمدیاں کو اپنے فضلہ تو نوازے تے ساکوں بھی اپنا رحمتاں دا وارث بنواوے۔ ہن اساں اجازت منگدے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔